انتہائی چونکہ افسوسناک اعلان تسی بھی سنیا ہوئے گا واٹس ایپ یوٹیوب ٹویٹر دے اتے تمام میرا مطلب نیٹ دے اتے جنہوں خبریں غم آندے نے اپنا جناب اعلیٰ حافظ مولانا خادم حسین رضوی صاحب دا انتقال ہو گیا. او مرد کلندر، مرد بہادر، بے باک، نہ ڈر، میرے نبی دا عاشق. میں سمجھنا اس جدت دور دے اندر اگر محب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر پبلک دے دل وچ صحیح واڑی ہے نا وہ حافظ خادم حسین رضوی ہے. اور رضوی صاحب نے ہر ایک بچے دے چھوٹے تو لے کے وڈے تک خدا شاہد اس بندے نے سرکار دی محبت نو اس مرد کلندر نے ہر ایک دی دل دے وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت نو زندہ کیتا ہے، میرے آقا دی محبت نو زندہ کیتا ہے. اور انہیں لبیک دا نعرہ لا کے تے جڑے مردہ دل سن انہوں نے بھی زندہ کیتا. میرے حضور قبلہ دادا جان پیر سید علی حسین شاہ صاحب رحمۃ اللہ دی بارگاہ ایک بندہ حاضر ہوتا عرض کی حضور فلاں پیر نے مردہ زندہ کر دیتا، فلاں دے پیر نے مردہ زندہ کر دیتا، فلاں دے پیر نے مردہ زندہ کر دیتا. 2-3 دفعہ انہیں دہرایا تو میرے حضور قبلہ عالم آپ نے توجہ فرما کے آپ نے فرمایا بیلیا اوہ مردہ زندہ کرنا بڑا ہی سوکھا ہے، مردے زندہ کرنا وہ بڑا ہی سوکھا ہے. فرمایا جڑے مردہ دل نے نا مردہ دل اوہ زندہ کرنا بڑا اوکھا کام ہے. تو فرمایا وہ مردہ دل علی حسین زندہ کرتا ہے. چونکہ مردہ دل نو زندہ کرنا بڑا اوکھا ہے تے حافظ صاحب نے جناب اعلیٰ بہت محنت کر کے تے جڑے مردہ دل سن انہوں نے جگایا، زندہ کیتا. زندہ لبیک دا نعرہ لا کے نا لبیک دا اج میری گل یاد رکھو جی لبیک دا ایک ایسا نعرہ ہے کہ جدو وجے گا نا تے جناب اعلیٰ کفر دیاں در و دیوار ہل جان گی. تسی کسے بھی اپنا آئی ڈی تو یا میرا مطلب کہندا کہ جڑی تسی آئی ڈی چلا رہے ہو یا اپنا جس تو جناب اعلیٰ تسی کام کر رہے ہو نیٹ دے ہوتے تسی لبیک دا نعرہ ٹھوک کے لاؤ اسے ویلے بند کر دیں گے. کسی دا 10 دن لئے بند کر دیں گے، کسی لئے مہینہ کر دیں گے. یعنی پتہ چلیا اس نعرے دے وچ جان ہی بڑی ہے، اس نعرے دے وچ دم ہی بڑا ہے. جیڑا یہ نعرہ لاندا نا یقین کرو کفر جیڑا نا در و دیوار یعنی کہ تھلو لے کے اتوں تک کافر ہل جاندے نے تے ڈگ جاندے نے صرف ایک لبیک یا رسول اللہ دا نعرہ لاندے نے. لبیک دا نعرے دا وال پتہ کس بندے نے دسیا جدا نام حافظ خادم حسین رضوی ہے. اس مرد کلندر نے سانو یہ نعرہ دسیا، یہ سانو تحفہ دے کے چلا گیا وے اور یہ رہندی دنیا تک نعرہ رہے گا. جنی دیر تک یہ نعرہ وجے گا انی دیر تک رضوی نو ثواب پہنچتا رہے گا. میرے سرکار دا نوکر سی، میرے سرکار دا غلام سی اور پہرے دار سی اور ٹھیک ٹھاک پہرے دار سی اور صحیح طریقے نال پہرا دیتا میرے نبی دی نموز تے اتے. اس مرد کلندر نے اللہ تبارک و تعالی جل شانہ آپ صاحب نو جنت فردوس عطا فرمائے. اللہ تبارک و تعالی جل شانہ خادم حسین رضوی صاحب نو اللہ جنت دے جڑے جنت دے درجہ جو اچلا درجہ نا وہ عطا فرمائے. میرا ایمان ہے کہ اس شخص نو جس ویلے قبر لحد دے اندر اتاریا جاوے گا انہوں اتار دینا ساری رحمت دے فرشتے بھی آ جان گے، نبی بھی آ جان گے. غلام ہے رسول کے غلام ہے، غلام ہے رسول کے غلام ہے. غلام یہ رسول میں موت بھی قبول ہے، جو ہو نہ عشق مصطفیٰ زندگی فضول ہے، جو ہو نہ عشق مصطفیٰ زندگی فضول ہے. ہم اپنے نبی کے دیوانے، ہم اپنے نبی کے دیوانے، لجپال نبی کے دیوانے، غمخوار
हैदर शरीफ हजूर अक्से लासानी जीवे जीवे। अगर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नारा लाना, या रसूलुल्लाह कहना, या रसूलुल्लाह कहना ये दहशतगर्दी है तो मैं सब तो बड़ा दहशतगर्द हां। अगर या रसूलुल्लाह कहना दहशतगर्दी है तो मैं सब तो बड़ा दहशतगर्द हां। मैं या रसूलुल्लाह कहने वाला हूं। या रसूलुल्लाह मैं भी कहना, मेरे बाप ने भी किया, मेरे दादे ने भी किया, मेरे बाबे ने भी किया। और या रसूलुल्लाह कहने वाला दहशतगर्द नहीं, पुरअमन है। या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कहने वाला पुरअमन है। ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਅਮਨ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਆਏਗੀ, ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਅਮਨ ਦੀ ਹਵਾ ਆਏਗੀ, ਇੰਤਸ਼ਾਰ ਦੀ ਹਵਾ ਨਹੀਂ ਆਏਗੀ। याद रखियो साढ़े नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तो मैसेज ये दिता, मेरे आका ने फरमाया अमन ते प्यार ते मुहब्बत। फरमाया याद रखियो दिलां नूं जितना ना ते मुहब्बत दे नाल, प्यार नाल। याद रखियो जी रिजवी साहब ने पैगाम मुहब्बत दा दिता, दरस मुहब्बत दा दिता। हमेशा नारा या रसूल अल्लाह दा लाया वे, लब्बैक या रसूल अल्लाह दा नारा लाया वे। कोई दहशतगर्दी नहीं की थी। जे दहशतगर्दी इस चीज का नाम है लब्बैक या रसूल अल्लाह कहंदा ते फिर गुलाम मसूद शाह शराजी सब तो बड़ा दहशतगर्द है। फिर हर वो सुन्नी दहशतगर्द है जिहड़ा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नामे नामी इसमें ग्रामी लैंदा वे। हर वो बंदा दहशतगर्द है कि जड़ा नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात अक़दस दे नाल मुहब्बत करदा वे। मैं वो सुन्नी हूँ जमील कादरी, मरने के बाद मेरा लाशा भी कहेगा अस्सलातु वस्सलाम। मैं वो सुन्नी हूँ जमील कादरी, मरने के बाद मेरा लाशा भी कहेगा अस्सलातु वस्सलाम। लेकिन या रसूल अल्लाह